بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتا وتمتعہ فیہا طویلا یا رب الحسین اشف صدر الحسین بحق الحسین بظہور الحجت قائم آل محمد میرا مالک میرا خالق امام زمنو اذن خروج عطا فرما ارتھ آ رہے ہیں میرا مالک امام زمنو اذن خروج عطا فرما میرا مالک یوسف زہرا دے ظہور تعجیل فرما میرا مالک اساں گناہگاراں کو امام زمن دے لشکر شامل ہون دی توفیق عطا فرما میرا مالک اساں گناہگاراں کو امام زمن دی پہچان کرن دی توفیق عطا فرما میرا مالک اس تنظیم نو آئیے سونو دن دگنی رات چکنی ترقی عطا فرما میرا مالک اس تنظیم نو تا ظہور امام زمن شاد و آباد فرما میرا مالک جو مجلس حسین تشریف فرما ہو گئے اٹھن تو پہلے حاجات پوری فرما میرا مالک جو سکدن آمین بلندہ کیا ہے میرا مالک موت دے حملے تو پہلے روزہ شبیر دی زیارت نصیب فرما میرا مالک اساں گناہگاراں کو یوسف زہرا دی زیارت نصیب فرما اول و آخر دعا میرا مالک میرا خالق یوسف زہرا دا جلد ظہور فرما دعا ماں دی قبولیت واسطے صلوات پڑھو آل محمد دی ذات اللہم صلی علی محمد وآل محمد مجمع ڈھیرے آواز صلوات بھی بہت جھکی ہے سارے صاحبان صلوات پڑھو آل محمد دی ذات اللہم صلی علی امام ششم فرمیندے جو ساڑی ذات تے کھلے دل نال صلوات پڑھے اندر اچھے کدی کمی نہیں ہوندی سارے صاحبان با جماعت صلوات پڑھو آل محمد دی ذات اللہم صلی علی محمد وآل محمد اجازت ہے جی نوکری دا آغاز کریے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات صلی علی محمد الحمدللہ رب العالمین صلاۃ و سلام علی سید الانبیاء والمرسلین صلوات ثم صلاۃ و السلام علی وصیہ و وزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین یا امیر المومنین نعرہ حیدری یا علی علیہ السلام ثم صلاۃ و السلام علی سیدت جلیلت المخدومت مظلومات لنا حق میراث ابیہا میں جاننا تو شاہ بڑی دیر گریا کر دے رہے ہو مگر جناب سیدہ دے دکھاں تے ہے ضرور کر لے بھی آئے جڑیاں دیاں بابا
جنا ہائے کیتی شالا کدائیں اپنے غماں چے ہائے نہ کرو صدیقۃ الکبریٰ فاضلۃ العاملہ عالمۃ الغیر معلمہ اکھاں بند کر کے سونی حسین تے صلوات اللہم صلی علی محمد بی بی آدھی تیڈے قتل دے ویلے اکھ بند نہیں کی تھی شام دا دربار میرے مولا حسین نے 2 بار اکھیاں بند کی تھیں ایک بار 13 سفر جناب سکینہ دے کول جداں جناب سجاد امام حسین دا سر لے کے آئے سکینہ دے رخساراں کو ویکھ کے میرے مولا دی اکھیاں بند ہو گئی ہیں دوسری بار عزادارو کداں جداں دربار دے وچ علی دیاں دھیاں دا قافلہ آیا حسین دی اکھیاں بند ہوئیاں جداں میری حسین ویکھیا جو حسین دی اکھیاں بند ہو گئی ہیں رنی علی دی دی چمڑ کر کے آدھی تیڈے قتل دے ویلے آنکھ بند نہیں کی تھی تے میں جرات دکھیں دی رہیاں وہ تو تیرا ضرباں ہائے نال کٹھائیں یاسین میں پڑھ دیں رہیاں آزادارو جنو آئے داوے ضرور آئے کرے میں بڑا جملہ پیا پڑھ داں بزرگ ذاکرین تھا پڑھ دیں ہونے آئے نہ رو رو کے بی بی آدھی ہون اکھیاں باندنا کر ویرنا میں نو دیکھ میں کس دی پئیاں بی بی آدھی آوے حسین تینو شمر مارے آئے میرے گن قاتل دربار دے وچواں جی میں تیرے گن دی ایک اور مائن جداں جناب عباس نو پتہ چلیا جو عورتاں پتھر پہیاں مار دیاں ہیں نا جناب عباس نے ایک عورت کو ویکھیا جڑا جناب عالیہ دے سر دا نشانہ بنائی کھڑی آئی ہے عباس دے سر نے پرواز کی تھی تا اس بہن دے کول آئے جڑی لاہور دی ملکہ ہے جناب رقیہ دے سر تے عباس دا سر آئے آئے تا میرے مولا نے جڑا ہم کلام ہو کے رقیہ لے پاسے دے کے فرمین دن ہائی خطرہ بچوان بازار رقیہ تے تائیں کرنا ہے بہن دفاعیں بی بی آدھی میں کیا کرنا ہے سیدہ دے ہون مور تے آکھ میں زینب ہاں وہ مووالا نال لکا کے رنہ فضل دا بابا تمین کر کے آدھے تینو زینب سماج کے پتھر مرے سانا تے بچوے سیان دی مائے وہ تینو پتھر مرے سانا آدھی رامے زینب ہاں بچوے سیان ازادارو آ گئیاں علی و بطول دیاں زخمی دیاں شام دے بازار میرے مولا دی کنیز نہ ہے جیندہ ہندہ تاریخ ہند ملدہ ہے لیکن مشہور ہندہ ہے ازادارو دربار چاہیے جناب عالیہ دے کول کرسی لگی اس ازادارو رومن واسطے اتنا ہی کافی ہے نوکرانی کرسی تے بہ گئی سید زادیاں مٹی تے بہ گئیاں پہلا سوال کر کے آدھی قیدن بی بی اللہ دے نات دسا کتھوں دی وس دیئے بی بی آدھی ہندہ مائے وطن مدینہ ازادارو مدینے دا نام آیا اس کرسی چھوڑیے مٹی تے آ گئی ہے بی بی آدھی ہندہ کرسی کیوں چھوڑی آدھی قیدن بی بی معاف کریں میں مدینے آلے آدھی کنیزاں ازادارو دوسرا سوال کر کے آدھی قیدن بی بی کیڑا محلہی ازادارو آلیہ دوین آیا ہے محلہ بنی ہاشم بی بی آدھی قیدن بی بی میرے پیر علی نو جان دیئے آدھی جی میں جان دیاں انجھے کوئی نہیں جان دا
سوال کر دیا یہ آخری وائن بی بی آدھی ہے قیدن بی بی اللہ دے ناتے دسا میرے مرشد حسین نو جان دیئے بی بی آدھی ہندہ 70 قدم دا فاصلہ میں آدھی رہیاں ناماری دے چھوڑا منالا کوئی نہیں ادادارو آدھی قیدن بی بی آہستہ آہستہ جسے میری سین نو جان دیئے بی بی آدھی ہندہ اپنی سین دا ناچا آدھی قیدن نہ میں پوچھ لے وہاں کجا دربار کجا میں نسان بی بی آدھی ہندہ جے تھوڑی اپنی سین دا نانا نرسے سے تا میں کی میں دسا جان دیا یہ کوئی نہ تاریخ آدھی سپنا مو آلیا دے کان دے نال وانج لایا ہے آدھی قیدن بی بی ہولے ہولے ڈسا آلیا نو جان دیئے بی بی آدھی ہندہ مینڈے وال ہٹا کے موت ماتم کیتا ایسا آدھی اور کچھ نہیں پوچھ دی اللہ دے نات ڈسا او کن گیا ہے جندے چولے سی کے رکھ گئی ابھی ماں